بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ، تہانوں پتہ کہ اج پہلی تاریخ ہے، نواں مہینہ چڑھ گیا ہے، پہلی تاریخ ہے تے منگل دا دن ہے۔ تے انشاءاللہ منڈی آئے ہاں، کیونکہ منڈی وچ جیہڑا نا اج کل حالات نہیں ہے سودیاں دے، بڑے بہت مہنگے سودے نیں۔ تسی ریٹ سنو گے، تسی یقین جانو حیران ہووو گے کہ کی بن کی گیا اکے واری۔ کیونکہ اصل مسئلہ ہے کہ جیہڑے ایہہ 2 مہینے ہوندے نیں نا، ایہہ ہوندے نیں بارشاں دے، تے بارشاں بہت آندیاں نیں، ایہناں نال پھل ڈگ پیندا ہے، لیبر نہیں جاندی توڑن واسطے، کیونکہ پانی ہوندا وچ واہیاں دے، تاں واسطے فیر جیہڑا نا، تے انشاءاللہ اگے جاواں گے ریٹ پچھن۔ پیلیاں دے وچ خراب ہو جاندیاں نیں۔ خراب ہو جاندیاں نیں۔ پیلیاں وچ پانی کھڑا ہو جاندا نا، فصلاں وچ گل جاندیاں۔ خراب ہو جاندیاں، تقریباً پھل ڈگ جاندے نیں، کیوں ہواواں گھلدیاں نیں، پھل ڈگ جاندے نیں۔ اوہدی وجہ توں جیہڑا ہے نا، فیر ایہہ چیزاں جیہڑیاں نیں بہت مہنگیاں ایس ٹائم ہو جاندیاں۔ تے انشاءاللہ کجھ چیزاں دے ریٹ پچھاں گے تے کجھ تسی حیران ہو جاؤ کہ کنا کنا ریٹ ایس ٹائم ہیگا۔ ایہہ گل ٹھیک ہے کہ پچھے بڑا ایتکی سبزی نے ساتھ دتا کہ بڑی سستی رہی ہے، لیکن اوہ جیہڑے 2 مہینے ہے نا، 2 مہینے، ایہہ بڑی لمی چوڑی کٹنی پیندی انسان نوں، کیونکہ ایہدے وچ آ کے جیہڑا نا بڑا کم مہنگا ہو جاندا ہے۔ کھیرے the rate جیہڑا نا 250، 300، 250، 300 کھیرے the rate چلدا پیا۔ شملہ مرچ 400 روپے دھڑی، یعنی کہ 80 روپے کلو ایتھے چلدا پیا۔ تے اگے عربی ہے، عربی پچھاں گے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، عربی کی ریٹ ہے؟ ہیں؟ 600 روپے دھڑی۔ 600 روپے دھڑی، یعنی 120 روپے کلو۔ ٹھیک ہے، اج کل جیہڑا کریلا سی نا، کریلا 350، 300 سی، اج 500 روپیہ کریلا ہے۔ کریلے the rate اج 500 روپیہ۔ جیہڑی اچھی عربی، اوہ 800 روپے دھڑی وکدی پئی، یعنی کہ 160 روپے کلو منڈی چ پے رہی ہے۔ لیکن ایس ٹائم جیہڑے لوک وچارے خریدو فروخت کرن والے نا، اوہ زیادہ پریشان نیں اس ویلے، کیونکہ اوہ پچھلے حساب نال پیسے نال لیاندے نیں۔ اگے سبزی آئے دیہاڑے مہنگی ہوندی جا رہی، جیویں جیویں دیہاڑی پیندی نا، اوس اوس طریقے دیہاڑی مہنگی ہوندی جا رہی سی۔ انشاءاللہ گھیے دا اگے دساں گے۔ ہاں، ایویں گل۔ کی ریٹ دس رہے گھیے دا؟ 1700 روپے دھڑی، 1700 روپے گھیا ہے۔ تے بھنڈی پچھی تے بھنڈی؟ ہاں جی، 1500 روپے دھڑی۔ اوئے ہوئے ہوئے۔ بھنڈی 1500 روپے کا، گھیا کدو 1500 روپے دھڑی ہے۔ ہن تہاڈا حق، بہت مہنگا ہو گیا بھائی۔ تہاڈا حق دکاندار نال نہیں بولنا بندا، کیونکہ دکاندار ایسی لوگ پاس ظلم کرتا، منڈی کی بہت ظلم چالو ہے۔ ظالم لوگ نیں، بے ایمان لوگ نیں۔ ہاں، میں انشاءاللہ ریٹ پچھنے آں کہ ٹینڈیاں دا کی ریٹ ہے۔ جناب، کی ریٹ ہے بھنڈی؟ سوری، عربی؟ 850۔ لو جی، 850 روپے۔ ٹھیک ہے نا، چنگی عربی، جیہڑی ستھری عربی ہے، اوہ ہے۔ اوہ وی گند دا نہیں ہے کہ جیہڑے گند والا ریٹ ہووے۔ لالا، ٹینڈے کی ریٹ ہے؟ چھوٹے بھائی؟ 850۔ 1500 روپے ٹینڈے، 1500 روپے دھڑی، یعنی کہ 300 روپے تے ایتھے ہی پے گئے۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے نا، تقریباً ایندا اوتھے ہی ریٹ جیہڑا نا ٹکیا ہویا جیہڑا نا۔ ہیں؟ توری؟ اللہ اکبر۔ منڈی تے بہت تیز ہے، بہت تیز ہے، کیونکہ اوہ نا بھئی سودے سستے نیں، بالکل نہیں سستے ہیں، بہت مہنگے ہیں، بلکہ بہت مہنگے ہیں۔ ٹھیک ہے نا، اج تک کوئی چیز نہیں ایسی کہ جیہڑی ایسی سستی ہوئے چیز۔ بس اک مرچاں ہی ہیں، جے مرچاں ہی 400-500 تے ہیں، باقی ہور کوئی چیز نہیں سستی۔ جی جی، لوکی تاں ہن خود وی دسدے پن گھیا ایہہ ریٹ ہے، بھنڈی ایہہ ریٹ ہے، کیونکہ تھکے پن لوک، پھر پھر ٹر ٹر کے تھکے پن کہ ریٹ بھئی بڑے۔ 100 تے ہیں، مرچاں 500 تے ہیں، باقی تاں جیہڑا نا کوئی کھاتا نہیں ہے کہ جیہڑا کوئی کھاتا کہوے نا۔ یا آلو آ جا کے 350، 400، ایہہ دھڑی ملدے پئے نویں آلو۔ باقی تاں جیہڑے سودے ہیں نا، اوہ تاں بہت تیز ہے۔ ہاں، سبحان اللہ، پڑھ بھائی، 600 والے، 500۔ اے لے وے لے۔ وی آئی پی تازے مال، تیری پوری منڈی توں وی آئی پی بھائی کول مال۔ کوئی کئی کئی تاں عوام نال چنگا ہتھ ورتدے نیں تے کئی کئی بھئی برا ہتھ وی ورتدے نیں۔ اصغر، تیری پوری منڈی توں برانڈ مال، گلی وی نہیں ہے ایہہ مرچاں۔ ایہہ تاں گل ٹھیک۔ مرچاں۔ ایہہ تاں گل ٹھیک۔ 600 والی 500 روپے دھڑی۔ برانڈ مرچاں، 600۔ دھڑی 80 روپے کلو ایتھے پوے گا۔ آلو 80 روپے کلو، یعنی کہ ایتھے پوے گا منڈی the rate. اگے کی؟ کوئی وی لوک ساڈے تے نہیں آ رہا۔ نہیں، نہیں، سر آ رہے۔ ہاں، ٹماٹر the rate جیہڑا نا کل نالوں اوہ 50 روپے تھوڑا جیہا سستا ہویا۔ لیکن گوبھی آلیاں دی تاں کیویں کہندے نا، پنجے ہی گھیو وچ ہے۔ گوبھی آلیاں دی تاں پنجے ہی گھیو وچ ہے۔ ایہہ نا بھائی ہن گوبھی آلے ہو گئے، گھیئے آلے ہو گئے، یا دوسرے ہو گئے بھنڈی آلے، ایہہ تاں ہن کہندے نیں بھئی تلیاں تلائیاں کھا لئیے بس، ہتھ نہ آرام نال۔ زیادہ کی ریٹ کریلے؟ کریلے 600؟ بڑی گل ہے۔ ویکھو جی، ایہہ کریلے جیہڑے 300 وکدے، اوہ ہن 600 ہے، ٹھیک ہے۔ اصل ایہدی وجہ ایہہ ہوئی ہے کہ موسم دا جیہڑی نا تبدیلی اک واری ہوئی ہے نا، حالانکہ 15-20 دن جیہڑا نا ایتکی پہلے ہی موسم، ہاں، ایہہ جیہڑا 15-20 دن پہلے ہی موسم چینج ہو گیا ہے نا، ایہدی صرف معرفت ہے کہ ایہہ حساب چل رہیا ہے کہ جیہڑا نا یکدم جیہڑا نا سودے مہنگے ہو گئے، تاں واسطے۔ اگے تسی دھنیے the rate جا کے پچھو کہ دھنیا کی ریٹ، ٹھیک ہے نا؟ ہیلو۔ ہائے ہائے، 400 روپے کلو ہووے نا، تے 2000 نوں دھڑی ہوندا ہے، 2000 نوں دھڑی ہوندا ہے۔ لوک تھک کے بیٹھے ہوئے۔ کیوں؟ کلو دے رہے ہیں، 100 روپے کلو دھڑی۔ یعنی 500 نوں کلو؟ 500 روپے دھڑی۔ 2500 روپے دھڑی۔ 500 دی دھڑی۔ کون کہندا 100 روپے؟ مینوں تول دے، سارا تول دے 100 روپے۔ کوئی جھوٹ دی حد ہوندی ہے۔ ویکھو، 2500 نوں دھڑی ایس ٹائم دھنیا ہے، ٹھیک ہے نا؟ ایہہ بندہ غلط۔ 1250 خراب ہے، جے 2500 دی دھڑی ہے۔ ایہہ خود کئی اگے مینوں، میں سارا پتہ کر کے، لوک ایتھوں ہٹ ہٹ کے واپس گئے، ٹھیک ہے نا؟ اوہناں مینوں خود بھیجیا ہے کہ ایس ٹائم جا کے دھنیے the rate پچھو، کی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ جھوٹ مارنا کیوں ہے؟ کچھ وی نہیں، کچھ وی نہیں ملے گا تہانوں۔ 2500 دی دھڑی ہیگا وی، ٹھیک ہے نا؟ جھوٹ مارنا پیا۔ ایہہ بالکل حقیقت گل ہے کہ میں جنا تک ایتھے کھڑا، ایہہ ریٹ گھٹ کرن گے، میں اگے چلا جاواں گا، ایہہ دو نمبری کرن گے۔ ایہہ حقیقت گل ایہناں دی ہے۔ ایہہ بالکل اس چیز توں نہیں ٹلدے۔ ایہہ جتھے دل کرے گا، ایتھے مار دین ٹوکا چل، کیونکہ بڑا پھڑ پھڑایا ہے۔ کیوں پھڑایا ہے؟ کیونکہ مہنگا ویچدا پیا، تاں واسطے پھڑ پھڑایا ہے۔ گھیا 2500 روپے دی دھڑی خرید ہوندا پیا۔ اوہ ویکھ کڈا وڈا جھوٹ دھنیا والے ماری جا رہے۔ دھنیا والے ماری جاندے نا۔ خدا دا خوف نہیں، مرنا نہیں ہے؟ نہیں۔ قبر وچ نہیں جانا؟ جھوٹ مارن نال ہے کوئی؟ اچھا، ہن اگر جے عوام تھوڑی اچھی گل پہنچ جاوے۔ صحیح ہے۔ دکاندار دی تے گاہک دی لڑائی ہو جاندی ہے۔ 2500 روپے وکیا۔ جی جی سر جی، جی گل ایویں نے۔ مثال دے طور گاہک دی تے اوہدی لڑائی ہو جاندی، فائدہ ہے کوئی؟ کوئی فائدہ نہیں۔ جے ایتھے جاندی کہ بھئی اوہناں دے کوئی گل صحیح بھئی یار ایڈا مہنگا ہے، تسی لڑائی نہ کرو، اوہ نہیں ٹھیک ہے۔ 100 بھاویں جنا۔ بزرگو، کی ریٹ ہے حلوہ؟ دیکھو، ماشاءاللہ سنت رسول نے سدھی گل کیتی کہ دھنیا کوئی بندہ من دیوے کہ اج 1200 نوں وکدا پیا دھڑی، تے میں اس گل نوں، بھائی دھنیا بہت مہنگا ہے اس ٹائم دھنیا۔ اوہ بندہ بالکل جھوٹ مار رہیا۔ ویکھو نا، گل ہور وی کوشش کراں گے سودیاں دے پچھن دی، لیکن ایہدے چ حقیقت گل ایہہ ہے کہ کچھ لوک جیہڑے نا کردے نیں دو نمبری، نہیں صحیح ریٹ دسدے، ایہناں دے کول بڑا طریقے نال پچھنا پیا۔ حالانکہ میں خود پہلے ٹر کے جیہڑا نا پتہ کول پیا ہے نا، حاجی صاحب کول، گاہک نے مینوں واپس موڑیا کہ 400 روپے کلو۔ اوہ بندہ کی کہہ رہیا ہے؟ 100 روپے کلو۔ نہیں، نہیں، ٹھیک ہے، مہنگا تاں ہے۔ ایہہ ویکھو کنا مال اج کل خراب ہوندا ہے۔ ایہدی وجہ ایہہ وی ہوندا ہے کہ اج کل مال خراب ہوندا ہے، فیر ظاہر ہے اوہناں وچوں پیسے وٹنے ہوندے نیں، باہروں نہیں لیاونے ہوندے، ایہناں چیزاں وچ ہی پاونے ہوندے۔ ایہہ کی ریٹ دس؟ 1200، 1300؟ 1300، 13۔ 1300 روپیہ، 1300 روپیہ بھنڈی the rate ہے۔ ٹھیک ہے نا؟ تسی ایہہ حساب لا لو کہ اینا کو سودے جیہڑے نا تیز ہو گئے۔ ہاں مولوی، کی ریٹ ہے پالک؟ پالک بھائی جان 400 روپے دھڑی۔ او شہزادہ لگے، ویکھ صحیح گل ہے، جیہڑی گل صحیح کیتی نا، ایماندار بندہ یقین جانے اوہ گل صحیح کرے گا بھئی آہ چیز ہے، ویچدے پئے نیں، پچھوں اک چیز آ نہیں رہی تے مہنگی تاں ہونی۔ نہیں، بالکل، ایہہ وی بندہ تے 400 روپے دھڑی ہے۔ ہاں، تے ایویں جھوٹ مارنا فائدہ کوئی نہیں۔ لالا ویکھو نا، تہانوں مہنگی ملی تے تسی مہنگی دے رہے نا، تسی اپنے کول تاں نہیں ریٹ لا رہے۔ اصلی گل ہیگی کہ رات نوں پالکاں بہت مہنگیاں وکیاں۔ ایہہ برسات، بارش دی وجہ نال۔ ہاں، بارشاں دی وجہ نال جیہڑا ہے وہی مسئلہ ہو رہیا۔ ٹھیک ہے نا؟ نہیں بنانا۔ ہاں، ویکھو یار، کنا کنا دھنیا خراب ہو رہیا۔ ایہہ کی ریٹ، کدھر گئے توریاں؟ 900 روپے دھڑی۔ لو جی، توری 900 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ صحیح اوہناں نے گل کیتی، اک جگہ 1000 ہے، اک جگہ تے 700 وی ہے۔ بھئی جیہو جیہا مال ہے، ریٹ اوندا ہی ہوندا ہے۔ مال تے ریٹ ہوندا ہے، اوہناں نوں شام نوں پتہ نہیں کی ریٹ ملدا ہوئے گا، اگے اوہ کی ریٹ ویچدے ہون گے۔ باقی سودے جیہڑے نا، ایس ٹائم تھوڑے جیہے مہنگے، سودے مہنگے ہیں۔ سودے ایس ٹائم مہنگے ہیں۔ جیہڑے بیکار چیزاں ہوئیاں ہوئیاں، اوہناں دا وی اج کل جیہڑا نا ریٹ لگ رہیا۔ لالا، کی ریٹ ہے بند گوبھی؟ آ شہزادہ لگیا ہے، شہزادہ لگیا ہے۔ سارا سیال ایہناں وچاریاں جیہڑا نا 100 روپے دھڑی توں اتے نہیں ویچیا۔ بس ایہہ اک انگل ہی کر چھڈدے ہوندے سی۔ ہن اوہناں نے جیہڑا نا کوئی ہتھ لاونا شروع کر دتا۔ ہاں، ہن تن انگلاں نے، ٹھیک ہے ہن۔ اچھا، دوسری اج گل ایہہ کہ جیہڑے کالے بتاؤں ہیں نا، کالے بتاؤں، کالے بتاؤں صحیح 800 روپے دھڑی۔ کالے بتاؤں جیہڑے صحیح ہیں، اوہ 800 روپے دھڑی ہے اج۔ 160 روپے کلو، ایہہ منڈی دا ریٹ۔ 1600 روپے دھڑی گھیا۔ تے اج بتاؤں گول پتہ کی میں آندی، اوہ پچھے تے 800۔ یار، 1100 پان ڈیا، پچھ اوہنوں۔ ایہہ میرا وی جیہڑے اسی تہاڈے روزانہ دے روزانہ تہاڈے اگے شیئر کری دے نیں کہ منڈی دا اج کی حالات سبزیاں دا چل رہیا ہے، اج کی ریٹ چل رہیا سبزیاں دا، ٹھیک ہے نا؟ اچھا، ایہدے وچ ہاں سبزی اچھی وی ہوندی، ماڑی وی ہوندی، بس اوہ ریٹ the ضرور فرق لگدا ہے۔ کہ یعنی جیہڑی چنگی اچھی ہے، اوہ جیویں 1000 روپے ہوئی تے دوسری جیہڑی تھوڑی جیہی ماڑی ہے، اوہ 800 ہو گئی۔ بس اینا فرق ہو سکدا ہے، ہور کوئی اینا زیادہ فرق نہیں کہ جو تسی کہو بہت زیادہ فرق آ سکدا، نہیں، اینا ہی فرق آ سکدا۔ لیکن صحیح پچھو تے چنگا گھیا کوئی ملدا ہی کوئی نہیں پیا، چنگا گھیا ملدا ہی کوئی نہیں۔ اج بالکل ایہدے کوئی اول تاں کوئی چنگی چیز ملدی نہیں جی، ملدی تے مہنگی بہت ہے۔ مہنگی تاں ہے، ایہہ ہنیری چلی ہے نا، بارش آئی ہے، اوہدی وجہ توں نقصان ہو گیا۔ ہاں، پھل پھل ڈگ پیندا نا، تے اوہدی وجہ توں فیر جیہڑا نا بڑا مسئلہ بندا ہے۔ باقی انشاءاللہ اللہ خیر کرے گا، 2 مہینے تھوڑے جیہے تنگی تے ہوندے، 2 مہینیاں توں بعد اللہ خیر کرے گا تے انشاءاللہ بڑا زبردست کم ہو جائے گا۔ 2 مہینے ہر واری، ہر سال ایہہ 2 مہینے ہی آندے نیں۔ ساون تے بھادرو جیہڑا نا، ایہہ تھوڑا جیہا اوکھا ہوندا ہے، باقی سارے کم ٹھیک زبردست ہو جان گے انشاءاللہ، سیٹنگ ہو جائے گی۔ تے انشاءاللہ روزانہ دے روزانہ تہانوں پتہ ہے کہ اسی تہاڈے کول ریٹ پہنچائی دے نیں۔ جیہڑا بندہ کوئی جھوٹ مارے تے اوہنوں وی کہی دا بھئی خدا دا خوف کر لے، ٹھیک ہے نا؟ گوبھی والے۔